من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صل علی محمد وآل محمد۔ امام جعفر صادق علیہ السلام ارشاد فرمینن کہ اللہ رب العزت نے اس اپنی دھرتی تے اس فرش زمین تے چند ایو جائیں فرشتیاں کو خلق فرمائے جیڑے ہر وقت سیر و سیاحت دے وچ مشغول ہیں۔ او چند ایسی محافل کو پسند کریں دن جس محافلاں دے وچ محمد والے محمد علیہ السلام دا تذکرہ ہو رہا ہوئے۔ اگر وہ ملائکہ گزر رہے ہوئیں، اچانک کسی جگہ تے چند مومنین اکٹھے ہو کے رہیں اپنی دنیاوی گفتگو وچ مشغول نہ ہوئیں، بلکہ محمد والے محمد علیہ السلام دا ذکر بجا لا رہے ہوئیں تو وہ ملائکہ ایک بے کو مبارک بادی پیش کریں دیں اور اس محفل دے وچ آ کے شریک ہوئیں دیں۔ جب تک محمد والے محمد علیہ السلام دا ذکر ہوندا رہے دے او شریک رانن، جلے اے محفل ختم ہو ونجے ای محفل دے وچ جتنے بیمار لوگ موجود ہونن اے ملائکہ ان دی تیمار داری کریں دن، اور جتنے لوگ مروینن بعد دے وچ اے ملائکہ انہاں دے جنازے دے وچ شرکت کریں دن اور ہر وقت انہاں دی مغفرت دی دعا منگ دے رہے دن۔ تا اللہ رب العزت آج دے پور اشوب دور دے وچ ایک دوجے دی غیبت کو بچان، حسد اور منافقت جیسی بیماریاں کو ونڈن دی بجائے جتنے ایسا دو چار آدمی مل کے بہوں ساکو محمد و آل محمد علیہ السلام دا اللہ تذکرہ کرن دی توفیق عطا فرماوے۔ والحمدللہ رب العالمین۔